اللہ نے اپنا سونا محبوب انج سجایا نشرات پاک سینہ چہرہ زہا بڑھایا دکھو سبحان اللہ اچھی کو سبحان اللہ اللہ نے اپنا سونا محبوب انج سجایا نشرات پاک سینہ چہرہ زہا بڑھایا چند چودویں نالو چمکی سوڑی پیشانی رب نے بڑھایا سونا مکھڑا دلا نورانی چند چودویں نالو چمکی سوڑی پیشانی رب نے بڑھایا سونا مکھڑا دلا نورانی تک تک کے سونا مکھڑا دکھیاں نے چین پایا نشرات پاک سینہ چہرہ زہا بڑھایا اللہ نے اپنا سونا محبوب انج سجایا۔ تو اس محفل کی کامیابی کے لیے آپ بھرپور ہمارا ساتھ دیں۔ اس وقت آپ کے سامنے ملک پاکستان کے نامور خطیب، شاعر اسلام، خطیب پاکستان، قاری القرآن، واضح شیریں بیان حضرت مولانا احمد حسن ساجد صاحب حافظہ اللہ تعالی دامت برکاتہ عالیہ، وہ آپ کے سامنے جلوہ فروز ہیں۔ میں ان سے گزارش کرتا ہوں کہ وہ آپ سے محو گفتگو ہوتے ہیں۔ جناب قاری القرآن، واضح شیریں بیان، مداح رسول، ثنا خوان مصطفیٰ صلی اللہ علیہ وسلم، حضرت مولانا قاری احمد حسن ساجد صاحب۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد للہ رب العالمین، والصلاة والسلام على اشرف الخلق وخاتم النبیین وعلى آلہ الطیبین الطاہرین وعلى أصحابه الصادقين المؤمنين ومن تبعهم بإيمان وإحسان إلى يوم الدين۔ ربنا لا تزغ قلوبنا بعد إذ هديتنا ويسر لنا العمل كما علمتنا وأوزعنا شكر ما آتيتنا۔ اللهم نهج لنا سبيلا يهدي إليك وافتح بيننا وبينك بابا نفذ منه وليك لك مقاليد السماوات والأرض وأنت على
اللهم صل على محمد وعلى آل محمد وبارك وسلم ثم صل عليه. أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. إذا السماء انفطرت وإذا الكواكب انتثرت وإذا البحار فجرت وإذا القبور بعثرت علمت نفس ما قدمت وأخرت. يا أيها الإنسان ما غرك بربك الكريم الذي خلقك فسواك فعدلك في أي صورة ما شاء ركبك أو كما قال الله تعالى في مقام آخر لقد كان لكم في رسول الله أسوة حسنة لمن كان يرجو الله واليوم الآخر وذكر الله كثيرا. پڑھ کلمہ دل وچ بغض رکھیں تیرے اس ایمان دا کی فائدہ جدے اندر دمر انسان جاوے اس زندہ جان دا کی فائدہ تے جدے خندیاں چوری چور کرے پھر اس نگران دا کی فائدہ جیڑی رب دا قرآن پڑھ دی نہیں اس بیکار زبان دا کی فائدہ. مختصر حمد و ثنا درود و سلام دے بعد زیوکار سامعین و سامعات اللہ رب العالمین دا بے حد شکر ہے کہ مالک نے اپنی رحمت اور توفیق خاص نل سانو اپنے گھر مسجد اندر سیرت النبی صلی اللہ علیہ وآلہ وسلم دے حوالے نل مل بیٹھن دی جمع ہون دی توفیق عطا فرمائی. اللہ رب العالمین ساڈا ساریاں دا مل بیٹھنا اپنی بارگاہ دے اندر قبول و منظور فرمائے. محترم مولانا حافظ محمد ارسلان بشیر صاحب حافظہ اللہ، دیگر انہ دے نمازی جماعتی احباب، محترم شیخ عبدالرشید صاحب اور دیگر احباب جماعت، اللہ رب العالمین شب دی محنت اپنی بارگاہ دے اندر شرف قبولیت نہ نوازے.
قرآن پاک دے دو مقامات تو تساں احباب دے سامنے تلاوت کرن دی شہادت حاصل کی تھی۔ سورۃ الانفطار دے اندر اللہ تعالیٰ نے قیامت دا ذکر فرمایا اور انسان دی اللہ رب العالمین نال بے وفائی دا ذکر۔ دوسری آیہ مبارکہ دے اندر اللہ تعالیٰ نے رسول اکرم نبی رحمت جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی سیرت طیبہ بیان فرمائی۔ میں انشاءاللہ ان دونوں مقامات دی روشنی دے اندر تساں احباب دے سامنے چند گزارشات کرنا چاہواں گا۔ سب تو پہلا ہم سورۃ الانفطار دیاں جو آیات تلاوت کیتیاں نے انہاں دا ترجمہ سماعت فرمانا۔ فرمایا اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم اذا السماء انفطرت، جدوں آسمان پھٹ جائے گا، وَإِذَا الْكَوَاكِبُ انْتَثَرَتْ، جدوں ستارے چڑھ جان گے، وَإِذَا الْبِحَارُ فُجِّرَتْ، جدوں سمندر بہ نکلن گے، وَإِذَا الْقُبُورُ بُعْثِرَتْ، جدوں قبراں کھل جان گیاں، عَلِمَتْ نَفْسٌ مَا قَدَّمَتْ وَأَخَّرَتْ، ہر بندہ جان لے گا انہیں پیچھے کی چھوڑے آگے کی بھیجے۔ پھر اللہ رب العالمین فرماتے ہیں یا ایہا الانسان ما غرک بربک الکریم، اے انسان تینوں تیرے رب کریم دے معاملے دندر کیڑی بات نے دھوکھے دندر ڈالیا۔ حالاں الذی خلقک فسواک فعدلک، تیرے رب نے تینوں پیدا کیتا اور برابر برابر بنایا۔ فی ای صورت ما شاء رکبک، پھر جنوں جمیں چایا اس صورت دے اندر اس شکل دے اندر پیدا کر دیتا۔ اس وقت اس دنیا کائنات دے اندر ارباں کھرباں لوگ زندگی بسر کر رہے ہیں۔ انہاں سارے لوگاں دیاں آپس دے اندر صورتاں میچ نہیں ہوندیاں، شکلاں مل دیاں، الگ الگ اللہ رب العالمین نے صورتاں بنائیاں۔ کسی نو گورا بنایا، کسی نو کاڑا بنایا، کسی نو چھوٹے قد والا بنایا، کسی نو لمبے قد والا بنایا، کسی دے نئے نقش سونے نے، کسی دے نئے نقش ذرا الگ نے، لیکن کائنات دے رب نے صورتاں بنا دیتیاں نے اور سیرتاں دا اختیار اللہ تعالیٰ نے انسان نو دے دیتا ہے۔ صورت پاویں جڈی مرضی سونی ہوئے، اگر سیرت سونی نہ ہوئے تے پھر بندہ پاویں جنہ مرضی سونا ہوئے رب نو چنگا لگدا، رب دی نظر دے اندر دی کوئی اہمیت نہیں۔ مثال دے طور تے اللہ تعالیٰ نے بنی اسرائیل نو بڑا خوبصورت بنایا، سونیاں سونیاں صورتاں، لمبے لمبے قد، بھاری جسامت، باروب شخصیتاں، اور ایسی نسل دے اندروں پیدا ہوئے کہ نبی پاک نے فرمایا کریم ابن الکریم، چار ہستیاں دے بارے، حضرت یوسف، حضرت یعقوب، حضرت اسحاق، حضرت ابراہیم علیہ السلام۔ اس لڑی دے اندروں اللہ تعالیٰ نے بنی اسرائیل نو پیدا فرمایا، سارے خوبصورت، چہرے بڑے جاہ و جلال والے، حسن و جمال والے۔
اللہ رب العالمین نے کلیاں خوبصورتیاں نہیں عطا کیتیاں، انعامات دی بھی بھرمار کی، انہاں نو سائے دی ضرورت پئی۔ اللہ فرماندے نے وَظَلَّلْنَا عَلَيْكُمُ الْغَمَامَ، بادلاں دا سایہ کر دیتا۔ انہاں نو کھانے دی ضرورت پئی، وَأَنزَلْنَا عَلَيْكُمُ الْمَنَّ وَالسَّلْوَىٰ، اللہ رب العالمین نے من سلوہ انہاں واسطے اتار دیتا۔ انہاں نو پانی دی ضرورت پئی، اللہ تعالیٰ نے 12 چشمے پانی دے جاری کر دیتے۔ انہاں نو راواں دی لوڑ پئی، اللہ تعالیٰ نے پانی تے برج بچھا دیتے، پل بنا دیتے۔ لیکن ایک حکم فرمایا بس ہفتے والے دن مچھلی دا شکار نہیں کرنا۔ انہاں ڈائریکٹ اللہ دی نافرمانی نہیں کیتی، بلکہ ہیلے بہانے نال نافرمانی کیتی ہے۔ اے بڑے سونے سن، نبیاں دی اولاد سن، صورتاں بڑیاں سونیاں سن، بس ایک نافرمانی کیتی، سیرت دے اندر بگاڑ آیا۔ اللہ رب العالمین فرماتے ہیں وَلَقَدْ عَلِمْتُمُ الَّذِينَ اعْتَدَوْا مِنْكُمْ فِي السَّبْتِ فَقُلْنَا لَهُمْ كُونُوا قِرَدَةً خَاسِئِينَ۔ انہاں اللہ رب العالمین دی نافرمانی کی دی، انہاں سونیاں صورتاں والیاں نو اللہ تعالیٰ نے ذلیل بندر بنا دیتا۔ ایک صرف نافرمانی کی تھی، کنیاں بولو کنی؟ صرف ایک۔ آج میں اپنے گریبان دے اندر جانکاں، صبح فجر تو لے کے عشاء تک میں اللہ دیاں کنیاں نافرمانیاں کرنا، اسی اللہ دیاں کنیاں بغاوتاں کرنے ہیں۔ حضرات روزانہ دی بنیاد تے نوجوان مرد عورتاں آئینے دے سامنے، شیشے دے سامنے کھڑے ہو جانے ہیں، اپنے چہرے دی بناوٹ تے سجاوٹ نو ویکھنے ہیں۔ چہرے دے کسے حصے تے کو داغ تباہ نظر آئے سانو چنگا نہیں لگدا، او دے واسطے ڈاکٹراں کولے جانے ہیں، حکیماں کولے جانے ہیں، ٹوٹکیاں والیاں کولے جانے، یار داغ پہ گئے نے چہرے تے دا کو حالت دسو۔ یہ پھر جیڑا نسخہ تجوید کر دیندے نے، پاویں کو ڈاکٹر ہے پاویں کو حکیم ہے، یہ کہندا فلاں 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 کریم استعمال کرے، 5-7 کریماں دا متنجن بنا لیندا ہے اور چہرے تے لگا لیندا ہے۔ کادے واسطے میرے چہرے دے داغ صاف ہو جان، میرے چہرے دیاں شائیاں ختم ہو جان، پاویں مرد نے پاویں۔ اور ایک وقت سی یہ سلسلہ صرف بیبیاں تک محدود سی، اے کریمہ آلہ، پھر سلسلہ آگے بڑھیا، مرداں تک بھی آ گیا، جو ماشاءاللہ ساڑھے تک مولویاں تک بھی آ گیا، اسی بھی کریمہ لان لگا۔ چہرہ صاف نظر آنا چاہیے، صورت سونی نظر آنی چاہیے، لیکن سیرت دا کوئی خیال نہیں۔ پھر کریمہ لائیاں، چہرہ ایڈا سونا بڑھا لیا، اپنا یہ سونا چہرہ لے کے صورت لے کے لوگاں دے سامنے پھر کہندا میری صورت بڑی سونی، صورت ایڈی سونی ہے جویں چان دا ٹوٹا ہوندے، تے سیرت ایڈی گندی ہے، ایدہ سکا باپ ایدی سیرت تو نفرت کردا ہے۔ سیرت ایڈی پیڑی ہے، ایدی سکی ماں ایدے تو نفرت کر دی، کردار ایڈا گندہ ہے، ایدے نار رل کے جمعہ ایدہ ویر ایدے تو نفرت کر دے، ایدیاں پہنہ ایدے تو نفرت کر دیا نے، ایدے بیوی بچے ایدے رشتہ دار ملے دار سجن یار ایدے تو نفرت کر دے نے۔ صورت بڑی سوار لئی، صورت سوار دیاں اللہ دی قسم سیرت نو بھول گیا انسان۔ ایک وقت ہوندا سی اس مسلمان مرد عورت دی صورت وال توجہ گھٹ ہوندی سی، سیرت وال توجہ زیادہ ہویا کردی سی۔ ہن صورتاں ویندیاں سیرت بھول گئے، آسی رشتہ کرن وی جانے ہاں سیرت نہیں ویندے، کی وینے ہاں؟ بولو صورت دی وینے ہاں، سیرت دی کوئی پرواہ نہیں، سیرت دی کوئی فکر نہیں۔ اے ہو وجہ ہے آج ساڑیاں نسلاں دے اندر سیرت دا نام ہی نہیں رہ گیا، صورت ہی بس رہ گئی ہے۔ حضرات صورتاں جڑیاں مردی سونیاں کھون، سیرتاں چنگیاں نہ کھون، کائنات درب صورتاں بگاڑ دیندے۔ آئیے اپنی سیرت نو سواریے، اور سیرت نو سوارن واسطے نبی پاک علیہ السلام دی زندگی ساڑھے واسطے بہترین نمونے آئیڈیل ہے، اسوہ حسن ہے۔ اللہ دی قسم اس کائنات دے اندر بڑے بڑے نفیس لوگ، بڑے بڑے خوبصورت لوگ، بڑے بڑے حسین و جمیل لوگ آئے، نبی پاک علیہ السلام تو ود کے صورت دے اعتبار نال بھی سونا کوئی نہیں، تے سیرت دے اعتبار نال بھی سونا کوئی نہیں۔ آئیے انشاءاللہ میں سیرت سید البشر صلی اللہ ہو، پڑھو ذرا صلی اللہ ہو،
اسی مینوں لگدا میری تقریر سن کے پریشان ہو گئے ہو ہیں ٹھلے ٹھلے ہو پریشان ہو چہرے دا رنگ اڈیا اڈیا ہیں انج کر کے نا جویں پتہ نہیں تانوں بن کے بٹھایا ہوندا ہے ذرا اشاش بشاش ہو کے بیٹھو تسی اللہ دے گھر دے اندر بیٹھے ہو صحیح الجامع دی روایت ہے حضرت سدئی بن اجلان رضی اللہ عنہ کو بیان کردے نے آپ نے فرمایا جڑا بندہ اپنے گھروں اللہ دے گھر مسجد دے اندر آندا ہے نا اس ارادے نال میں کو خیر دی بات سکھن سکھان واسطے جا رہے ہاں اللہ رب العالمین نو بندہ ایڈا چنگا لگدا ہے کائنات دا رب نو پورے حج دا ثواب عطا کر چھڑ دے تسی کو عام مجلس دے اندر نہیں بیٹھے بڑی برکت مجلس ہے اور پھر الحمدللہ اے او مجلس ہے جدے اندر کو دوڑے مائیے نہیں ہونے جدے اندر کو جھوٹے کسے کہانیاں نہیں ہونیاں اللہ دا قرآن بیان کیتا جائے گا نبی پاک علیہ الصلوۃ والسلام دیاں احادیث بیان کیتیاں جان گیاں ماشاءاللہ شاش بشاش ہو کے بیٹھو گوڑے چھڑو بیدار ہو کے ہوشیار ہو کے بیٹھو میں نبی پاک علیہ الصلوۃ والسلام دی سیرت دے حوالے نال تساں احباب دے سامنے چند گزارشات کرنا چاہنا غور کرنا رحمت کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم اللہ تعالی نے نبی پاک نے الصلوۃ والسلام دے سینہ پاک تے قرآن پاک نازل فرمایا اعوذ باللہ من الشیطان الرجیم لقد کان لکم فی رسول اللہ اسوۃ حسنۃ لمن کان یرجو اللہ والیوم الآخر وذکر اللہ کثیرا فرمایا تحقیق رسول اللہ صلی اللہ علیہ وسلم دی زندگی تواڈے واسطے بہترین نمونہ میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام دا بیٹھنا اٹھنا لیٹنا سونا بیدار ہونا نبی پاک علیہ الصلوۃ والسلام دیاں خوشیاں غمیاں میرے پیغمبر دے لیل و نہار رحمت کائنات علیہ الصلوۃ والسلام دی زندگی دا ایک ایک پہلو میرے تواڈے واسطے آئیڈیل تے نمونہ چند مثالاں نبی پاک دی سیرت دیاں سنن نسائی دی روایت سیدنا حضرت طارق بن عبداللہ المغاربی رضی اللہ عنہ کو بیان کر دینے میرے تواڈے پیر و مرشد جناب محمد صلی اللہ کتھے سونڈ والا پائی کتھے گا نبی پاک دا نام سن کے درود پاک پڑھو صلی اللہ علیہ وسلم نبی پاک نے یہ صلوات و سلام دے صحابی بیان کر دینے میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام دے حضرت نبی پاک دے صحابی حضرت طارق بن عبداللہ بیان کر دے رضی اللہ عنہ دی بیس نہ بالکل بند کر دیو ختم کر دیو بیس تھوڑا جا ماسٹر کھول کے ہلکی جی کو چلاؤ رحمت کائنات علیہ الصلوۃ والسلام دے صحابی فرمان دے نے نبی پاک علیہ الصلوۃ والسلام دے مدینہ شہر دے قریب ساڑھے علاقے دے لوگ ربضہ جنوبی ربضہ دے لوگ چل دے مدینہ پاک دے قریب آکے نہ ڈیرے لگا لینے نبی پاک علیہ الصلوۃ والسلام چل دے آئے میرے پیغمبر نے سفید رنگ دا لباس پہنے میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام آکے قافلے والیاں نو تعارف کر دینے قافلے والیوں کتھوں آئے ہو کس گھر نال آئے ہو ایک قافلے والے کہنے لگے اسی ربضہ جنوبی ربضہ دے علاقے دندروں آئے ہیں تجارت دیگر نال آئے ہیں نبی پاک علیہ الصلوۃ والسلام فرماندے نے کی فروخت کرنا چاہندے ہو کہندے نے اسی اونٹ ویچنا چاہنے ہاں ایک سرخ رنگ دا اونٹ نبی پاک علیہ الصلوۃ والسلام نو پسند آ گیا نبی پاک علیہ الصلوۃ والسلام نے سودا طے کر لیا قیمت طے کر لی اونٹ دی مہار پکڑی ہے آپ فرماندے نے میں تواڈے اونٹ دی قیمت مدینہ پاک جا کے تواڈے تک پہنچا دینا نبی پاک اونٹ لے کے مدینہ پاک چلے گئے نے بڑی قابل توجہ بات ہے رحمت کائنات علیہ الصلوۃ والسلام دے صحابی حضرت طارق فرماندے نے ادھر نبی پاک علیہ الصلوۃ والسلام ساڈی اکھاں تو جو لوئے نے تے ادھر نبی پاک علیہ الصلوۃ والسلام دے بارے اے قافلے والیاں گلاں کرنیاں شروع کر دتیاں اسی جس بندے نو اونٹ دتا ہے نہ او دا پتہ پوچھیا نہ او دا نام پوچھیا نہ او دا ایڈریس پوچھیا ایڈا قیمتی اونٹ دے دتا ہے لگدا ہے ہن سانو اونٹ وی نہیں لبنا تے اونٹ دی قیمت وی
نہیں لبنی پاکستان ہوندا تے واقعہ نہیں سی لبنی ایتھے لوگ یتیماں دا حق کھادی جاندے نے غریباں دا حق کھادی جاندے نے بیوہ عورتاں دا حق کھائی جاندے نے ایتھے جناب ماڑیاں دی جائیداد تے لوگ قبضہ کیتی جاندے نے میں کہنا ہونا اللہ دی قسم صرف اے خنزیر دا گوشت نہیں حرام بھیناں دا حق وراثت بھی جی میں خنزیر دا گوشت کھانا حرام ہے ایویں بھیناں دا حق کھانا بھی ہے بھراواں دیاں جائیداداں تے قبضہ کرنا بھی یتیماں دا حق کھانا بھی ہن ہوے مسلمان تے خنزیر دا گوشت کھاندا تے جڑا بھیناں دا حق کھاندا کی او چنگا کام کردا ہے تے پھر بڑے چان نال کہندا حضرت جی میری بہن نے اپنا حق مینوں دیتا ہے اللہ واسطے ہے بڑی محبت رہن میں کہا تو تے کدی نہیں کیا کہ میں اپنا حق اپنی بہن نوں دیتا ہے بہناں ہی دے دیاں نے او بیچاریاں ڈریاں دیندیاں نے کہ انہاں دوبارہ باپ دے دروازے تے نہیں آن دینا ماپیاں دے بوئے نہیں چڑھن دینا اے ڈردیاں دیندیاں نے حق ظالم ہے او بندہ جڑا بہناں دا حق کھاندا ہے اللہ خو اس گناہ نو لوگ گناہ نہیں سمجھدے اس گناہ نو لوگ گناہ نہیں سمجھدے حالانکہ کبیرہ گناہ ہے اور کئی بابے جدے نے اللہ دی قسمیں مرن لگیا نا پترہ نو ساتھ لے دینے آجو پتروں گوٹھے لوا لو اے ناوے مرن دے بعد توڑیاں پہنا تو انو تانگ کرن میں کہا بابا جی یہ پہنا پاویں تانگ کرنا کرن تو انو قبر دے اندر ڈانگا ضرور پہن گیا تیاں دا حق پترہ نو دے کے جا رہے ہیں شرم کرنی چاہیے دی غور کرنا رحمت کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم نبی پاک نے صلاۃ و سلام دے بارے ایک گلاں کر دے پہلے کہندے نے ڈائی قیمتی اونٹ دے دیتے لگ دے اونٹ بھی نہیں لبنا تے قیمت بھی نہیں لبنی میرے پیغمبر علیہ صلاۃ و سلام دے بارے ایک گلاں کر رہے نے تے انہاں دے نال ایک بی بی خیمے دے اندر بول کر کے کہیں دیئے قافلے والے ہو اس ہستی دے بارے گل نہ کرو بی بی دونوں جاننی ہے کہہ دیئے میں جان دی تے نہیں لیکن تسی اس ہستی دے نال اون دی قیمت دے کر رہے سو تے میں اس سونے دا مکھڑا ویکھ رہی سا او دا چہرہ انج لگدا سی جویں 14ویں رات دا چن ہویا کردا ہے تے میرا ایمان ہے ایڈے سونے چہرے والا بندہ جھوٹا نہیں ہو سکتا دغا باب نہیں ہو سکتا اللہ دی قسم نبی پاک نے صلاۃ و سلام دا رب نے چہرہ ہی ایڈا سونا بنائے لوگ میرے پیغمبر دے چہرے نو ویکھ کے پہچان جایا کر دے سن قرآن اس بات دے کہندے وداعیاً الی اللہ باذنہ وسراجا منیرا فرمایا سونے ہو اساں تانوں چمکدا ہویا سورج بنایا نبی پاک دے حسن دی گل میرے پیغمبر دے چہرے دی گل تے دو جملے سماعت فرماؤ اللہ نے اپنا سونا محبوب انج سجایا نشرات پاک سینہ چہرہ زہا بنایا ڈاکو سبحان اللہ اچھی کو سبحان اللہ اللہ نے اپنا سونا محبوب انج سجایا نشرات پاک سینہ چہرہ زہا بنایا چند چودویں دے نالو چمکی سونی پیشانی رب نے بنایا سونا مکھڑا دلا نورانی چند چودویں دے نالو چمکی سونی پیشانی رب نے بنایا سونا مکھڑا دلا نورانی تک تک کے سونا مکھڑا دکھیاں نے چین پایا نشرات پاک سینہ چہرہ زہا بنایا اللہ نے اپنا سونا محبوب انج سجایا
نشرات پاک سینہ چہ رازوہا بڑھایا. ایک اور اخل دل بولے بڑا سونا ترجمہ کیتا. سورت جگانو سونی سیرت قرآن لوگو. اچھا تسی بولنا بھی دوبارہ نہیں کر دے رہا مبلا کو سبحان اللہ. میں کہنا چلو کو 10 منٹ تواڈی تقریر سنن دا تواڈا موڈ بن جائے ذرا مبلا کو سبحان اللہ. سورت جگانو سونی سیرت قرآن لوگو. فلکوں فرشتے آئے بڑھ کے دربان لوگو. سورت جگانو سونی آمینہ دا بیٹا علی موڑے تے کملی کالی. ختم نبوت والی ختم نبوت والی رب تو گئے شان پالی. جس نے درود پڑھدا جس نے درود پڑھدا آپ رحمان لوگو. سورت جگانو سونی سیرت قرآن لوگو. اور رات معراج والی سلیمان چھ تختاں والے. سب وچ کھڑائے اللہ یوسف جے بختاں والے. رات معراج والی سلیمان جے تختاں والے. سب وچ کھڑائے اللہ یوسف جے بختاں والے. آقا نو مسلح دے کے اے مدنی نو مسلح دے کے بڑھایا امام لوگو. سورت جگانو سونی سیرت قرآن لوگو. اللہ اللہ قربان جاما. نبی پاک علیہ السلام دی گارنٹیاں. ایک عام بی بی اجنبی عورت رحمت کائنات علیہ السلام دیاں ضمانتاں دیندی پئی ہے. کہندی ایڈے سونے چہرے والا بندہ دھوکے باز نہیں ہو سکدا دغا باز نہیں ہو سکدا. اللہ دی قسم نبی پاک نے اپنی سیرت نال ثابت کیتے. جویں سونے دی صورت سونی اوویں میرے پیغمبر دی سیرت بھی سونی. تے میں تے کہندا نا میرے پیغمبر دی سیرت صورت نالوں سونی ہے تے صورت سیرت نالوں سونی ہے. ایڈا کمال دا بڑایا کائنات دے رب نے. اللہ میں قربان جاواں. صورت ایڈی سونی. حضرت حسن فرمایا کر دے سنوا احسن منکا لم تر قط عینی واجمل منکا لم تلد النساء خلقت مبرا من کل عیب کانک قد خلقت کما تشاء. سیرت ایڈی سونی. ماں جی عائشہ کو کسے سوال کیتا اما جی نبی پاک دی سیرت تے آپ دے اخلاق دے بارے بیان کرو نا. تے ماں جی فرماندیاں نے کالا خلقہ القرآن. میرے پیغمبر دا کردار قرآن ہے. میرے پیغمبر دی سیرت قرآن ہے. حضرات آئیے میں جڑی گل سمجھانا چاہنا. اور نبی پاک نے اپنی سیرت نال ثابت کیتا میرے پیغمبر دی صورت بھی سونی تے سیرت بھی سونی. میرے پیغمبر نے اپنے صحابی نو روانہ کیتا. انہیں سر تے کھجوراں دا ٹوکرا رکھے. چلتے چلتے قافلے والے آنے پڑھائے. آگے کہنے کے قافلے والے ہو سب تو پہلے تے آؤ نا تسی ساڑھے مہمان ہو. میں نبی پاک نے بھیجیے آ کے راج کے کھجوراں کھا لو. میں تواڈی میزبانی واسطے کھجوراں لے کے آیا. تواڈی مہمان نوازی کرنا چاہنا. اس تو بعد جڑی تواڈے اونٹ دی قیمت ہے کھجوراں تول لو تے اپنی اونٹ دی قیمت پوری
کر لو۔ اور نبی پاک علیہ السلام نے کائنات دے لوگوں میرے تواڈے تک کے پیغام پہنچائے، آپ کی سیرت اس واقعے دے اندر سبق ملدا ہے بندہ پاویں جان دے تے پاویں نہیں جاندا اودے نال دھوکا کرنا، اودے نال دھوکا کرنا۔ ایتھے تے اسی کو مسیتے کو امام دے پیچھے نماز پڑھدے ہاں، موڈے نال موڈا ہوندا ہے، گوڈے نال گوڈا ہوندا ہے، پیر نال پیر ہوندا ہے، مسیتوں باہر نکل کے دا وی اینوں لانے تے پھر کہنے سب تو وڈے اسی نبی پاک دے محباں، اسی نبی پاک نال سب تو زیادہ پیار کرن والے ہاں تے بے وفائی تے دھوکے بازی دی انتہا آوے۔ ادھر میرے ول ویکھیا جے توجہ کریا جے، ایڈی گئی گزری قوم جس بیٹھک دے اندر بیٹھ کے اپنے یار نال بیٹھ کے کھانا کھاندا نا جدے گھر دے اندر، اس گھر دے بارے بریاں نظراں لے کے بیٹھا بے ایمان، کدی اینو قتل کر دیندا سکے بیلی نو جدے نال صبح شام دا کھانا بیٹھنا اٹھنا کٹھا ہے او دی جناب کو قتل دے اندر ملوث ہے، کدی یہ دی عزت وال بریاں نگاواں نال ویندے۔ اے نبی پاک نے تے پیغام دتا بندہ پاویں جاندا تے پاویں نہیں جاندا اودے نال دھوکا کرنا۔ ایتھے قدم قدم تے مسلمان اپنے آپ نوں وہابی دیوبندی بریلوی کھوان والا دھوکا کردا پھردا، کدی تولن لگیاں دھوکا کردا، کدی رشوت لین لگیا دھوکا کردا ہے، کدی جناب رشتہ داری دے معاملے دے اندر دھوکا، کدی سجن یاری دے معاملے دے اندر دھوکا۔ میں کہنا اسلام نے صرف نماز نہیں دسی، اسلام نے صرف روزہ نہیں دسیا، اسلام نے صرف حج نہیں دسی، اسلام نے صرف عمرہ نہیں دسیا، اسلام نے صرف تلاوت تے عبادت نہیں دسی۔ اللہ دی قسم میرے تیرے دین نے سانو اخلاقیات بھی دسیاں نے، حقوق العباد بھی دسیے ہے مسلمان پر پہلی سبدہ نمازی ہے، لیکن حقوق العباد دے معاملے دے اندر دھوکے باز نظر آندے، فراڈیاں نظر آندے۔ نہ میرے ویر نبی پاک دی سیرت دا پیغام ہے کہ اپنی زندگی دنوں دھوکے نکال دیجئے، فراڈ نکال دیجئے۔ بندہ پاویں واقف ہوئے پاویں نا واقف ہوئے او دے نال فراڈ کرنا، او دے نال دھوکا کرنا، دھوکا نہیں کرنا، غور کرنا۔ ایک مثال نبی پاک دی سیرت دی، دوسری مثال سنیے رحمت کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم نبی پاک علیہ السلام نے اے پیغام دیتا ہے دھوکا نہیں کرنا، کسی نال دغا بازی نہیں کرنی۔ لوگ دھوکا کر دینے دنیا داری دے پیچھے لگ کے، دولتاں دے پیچھے لگ کے، پیسیاں دے پیچھے لگ کے، اس حوالے نال دنیا دیاں دولتاں دنیا دے مال دے حوالے نال میرے پیغمبر دی سیرت دا پیغام کیا گئے۔ مسند احمد ابو داؤد دی حسن درجے دی روایت سیدنا حضرت عبداللہ وزانی رحمہ اللہ خدا بیان کر دینے، حضرت بلال رضی اللہ خدا کو دنال حلب شہر جمدر میریاں ملاقاتاں ہوئیاں۔ حلب شہر شام دا ایک شہر ہے، دعا کر اللہ شامی مجاہدین دی مدد فرمائے۔ اللہ جتے کچھے بھی مجاہدین اسلام دی شر بربدی واسطے لڑ رہے ہیں، اللہ انہاں دی غائبانہ مدد فرمائے۔ فلسطین دے مظلوم مسلماناں دی کائنات دا رب مدد فرمائے۔ اسرائیل دے یہودیاں نو اللہ رب العالمین تباہ و برباد فرمائے۔ مسجد اقصی نو اللہ تعالی ذاتیاں عطا فرمائے۔ غور کرنا رحمت کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم نبی پاک علیہ السلام دے پیارے بلال نبی پاک علیہ السلام دی وفات دے بعد مدینہ پاک چھوڑ کر کے حلب شہر جمدر آ کے ڈیرے لگا لینے۔ آج ملاقاتاں ہوئیاں، حضرت عبداللہ فرماتے نے میں پوچھیا بلال یار دسنا نبی پاک علیہ السلام دے گزران کیویں ہوندی سی، میرے پیغمبر علیہ السلام دے گھر دے معاملات کیویں چلدے سن۔ حضرت بلال رضی اللہ عنہ کو فرماتے نے نبی پاک علیہ السلام دے جتنے بھی معاملات سن کو لین دین دے معاملے سارے میں ہینڈل کریا کردا۔ رحمت کائنات علیہ السلام دے کول نواں مسلمان آندا، میرے پیغمبر علیہ السلام دے حالات دریافت کریا کر دے۔ پھر نبی پاک فرماندے بلال نو لے جاؤ تے جا کے دے کپڑیاں دے انتظام کر، دے کھانے دے انتظام کر۔ حضرت بلال رضی اللہ عنہ کو بیان کر دینے میں قرضہ لے کے ادارے پیسے لے کے نویں مسلمان واسطے کھانے دے انتظام کر دا، یہ لباس دا چادراں دے تمام کر دا۔ ایک دن ایک یہودی
یہودی مشرک ملیا کہنے لگیا بلال تو لوگوں کو جگہ جگہ تو کردہ لینے میرے کو کردہ لے لیا کر ادارے پیسے میرے کو لے لیا کر کہتے ہیں میں دے کو ادارے پیسے لے لے ایک مہینے واسطے 26 دن گزر گئے 4 دن باقی نے مہینہ مکمل ہون دے اندر میں وضو کر کے ادان پڑھ لگا درد بلال فرماندے نے یہودی آیا یہ نال تاجرے دے ساتھی نال موجود نے تے بڑی بدتمیزی نال کہندے ہوئے حبشی گل سننا اللہ اکبر میرے ویرے کے گل یاد رکھی کسے نو رنگ دا نسل دا تانا نہیں دینا چاہیے کسے دی غربت وے کہ دا مذاق نہیں اڑانا چاہیے کسے دیاں ٹوٹیاں جتیاں وے کہ دا ہاسا نہیں بنانا چاہیے کسے دے کچے مکان وے کہ وہ دے جملے نہیں کسنے چاہیے اللہ دی قسمیں غلات بدل لگیاں پتہ نہیں لگدا دن بدل لگیاں پتہ نہیں چلدا اے بے ایمان بندہ حضرت بلال رضی اللہ خدان دا نام نہیں لیندا بلکہ کہندے حبشی گل سننا اللہ اینو کی پتہ بے ایمانو اے رنگ دا کالا ہے لیکن سیرت ایڈی سونی ہے چل دے زمین تے نے پیراں دا کھڑا کر رب دی جنت اندر سڑائی دیندا ہے رب دی نظر دے اندر رنگاں دی امیت نہیں دل صاف وچ سینے تے چاہیدا ہے باروں کھوے پوے وال وال کالا یہ سارے رنگ میرے رب دے بنائے ہوئے نے کوئی ہے گورا کوئی ہے کاڑا کاڑا رنگ جینا رب پسند کردا پیدا کردا نہ کدی بلال کاڑا کاڑا رنگ نہیں کوئی ہے پی الفتی جے کر کھوے نہ نام امال کاڑا حضرت بلال رضی اللہ عنہ بڑے بدتمیز لہجے نال مخاطب کردا کہندا حبشی میری گل نہ سننا حضرت بلال فرماندے نے میں دی گل سن واسطے قریب چلا گیا کہن گیا 4 دن باقی نے قرضہ لین دے اندر اگر تم میرا قرضہ 4 دن بعد ادا نہ کیتا تے میں تینوں دوبارہ بکریاں چران تے لگا دیاں گا جویں غلامی تو آزاد ہون تو پہلا تو بکریاں چرایا کردا سے حضرت بلال کہندے نے ایدی گل نے میرے دل تے ضرباں لگائیاں او پرانے زخم تازے کر دتے پرانیاں یاداں تازہ ہو گئیاں میرے پیغمبر دے کول چلدے چلدے آئے آ کے کہندے نے سونےو او یہودی جدے کولوں میں تواڈے واسطے نویں مسلماناں واسطے کردا لیا سی او مینوں تنگ کر دے مینوں پریشان کرن تے تلیا گئے اگر تسی اجازت دیو تے میں مدینہ شہر چھوڑ کر کے مدینوں پار کسے مسلمان قبیلے دے کول جا کے ڈیرے لگا لواں نبی پاک دے صحابی حضرت بلال کہندے نے میں اے گل کہہ کے نبی پاک دی خدمت تو باہر آ گیا اپنے گھر دے اندر جا کے اپنا سامان تیار کیتا ہے تے سرانے وچ رکھ لیے صبح اٹھ کے مدینہ چڑھ کے چلا جانے اللہ اکبر ادھر فجر دی نماز تو پہلا ایک نبی پاک دا صحابی دوڑدا آیا آ کے کہندا بلال جلدی کر تینوں نبی پاک بلاندے پہلے اللہ اکبر میرے ویر ایک گل یاد رکھی بندے دا کردار چنگا ہوئے رنگ کالا بھی کوئی اللہ اپنے بندے دیاں شرما رکھ لیندے اللہ اپنے بندے دے بھرم رکھ لیندے حضرت بلال نو میرے پیغمبر دا پیغام آئے حضرت بلال دوڑ دے آئے میرے پیغمبر صلوات و سلام دی خدمت اندر آدرے کہندے نے محبوب جی میں آ گیا حکم فرماؤ حضرت بلال نو نبی پاک فرماندے نے بلال خوش ہو جا اللہ نے تیرے کر دے انتظام کر دیتا ہے باہر جا کے ویکھ لے 4 اٹھنیاں بما ساد و سامان موجود نے فتق دے رئیس نے میرے وال بطور گفٹ بھیجیاں نے حضرت بلال کہندے نے میں انہاں اٹھنیاں نو لیے تے جناب اودا جا کے کردہ ادا کر دیتا تے مال کچھ بچ گئے عشاء دی نماز دے میرے پیغمبر صلوات و سلام دے صحابی فرماندے نے میں کردہ دے کے نبی پاک دی خدمت اندر حاضر ہویا نا تے میرے آقا فرماندے نے بلال کی بنیا تیرے کر دے دا محبوب جی کردہ اتر گئے آپ فرماندے نے کو مال بچ بھی گئے سونے آپ کو جو مال بچ گئے آپ فرماندے نے بلال میں انی دیر تک گھر نہیں جاواں گا جنی دیر تک مال میری ملکیت کے اندر موجود ہے اللہ اکبر رحمت کائنات دے صحابی حضرت بلال فرماندے نے ادھر عشاء دی نماز نبی پاک نے پڑھائی
جائے تے آپ فرماندے نے بلال کی بنیا بچے ہوئے مال دا کی بنیا غور کرے اج دھوکے کرنے تے سمال واسطے اج فراڈ کرنے تے سمال واسطے اج بہناں دا حق کھانے تے سمال واسطے اج یتیماں دی جداب تے قبضہ ہوندا ہے تے سمال واسطے اج لوگ زکاتاں غریباں دیاں کھائی جاندے نے تے سمال نوں اکٹھا کرن واسطے لیکن اپنے نبی دی سیرت ویکھنا میرے پیغمبر دا کردار ویکھنا حضرت بلال کہندے نے آپ فرماندے نے بلال دس او جڑا بچیا ہویا مال ہے اودا کی بنیا حضرت بلال کہندے نے محبوب جی اج تے کو لین والا آیا ہی کوئی نہیں اج تے کو بیوہ عورت سوال کرن والی آئی کوئی نہیں اج تے کو غریب آیا ہی کوئی نہیں میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام فرماندے نے بلال اج پھر میں گھر نہیں جاواں گا اج رات ایتھے مسجد نبی دے اندر ہی گزاری جائے گی اللہ اکبر اللہ نبی پاک علیہ الصلوۃ والسلام گھر دے اندر نہیں گئے آپ نے رات مسجد نبی دے اندر گزاری ہے میرے پیغمبر نے رات مسجد نبی دے اندر گزاری کیوں گزاری نبی پاک دی ملکیت دے اندر دنیا دا مال موجود ہے ماشاءاللہ اہلا سہلا مرحبا شیر ربانی یادگار اسلاف حضرت مولانا قاری محمد حنیف ربانی صاحب حافظہ اللہ تشریف لے کے آئے زیارت فرماؤ میں انشاءاللہ بس بات سمیٹا جلدی کر توجہ کرنا رحمت کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم زیارت فرماؤ توجہ میرے وال کرنا نبی پاک نے صلوات و سلام دے صحابی فرماندے نے میرے پیغمبر دی ملکیت دے اندر تھوڑا جہا مال لیکن آپ فرماندے نے میں انی دیر تک گھر نہیں جانا جنی دیر تک دنیا دا مال اللہ دے رستے دے اندر خرچ نہیں ہو جاندا اللہ او دی وجہ کے آگئے میرے پیغمبر دسنا چاہندے نے رب دی نظر دے اندر دنیا دی مال دی کوئی اہمیت نہیں رب دے نبی دی نظر دے اندر دنیا دے مال دی کوئی اہمیت نہیں دنیا کی ہے یہ محلوں یہ تختوں یہ تاجوں کی دنیا یہ انسان کے دشمن سماجوں کی دنیا یہ محلوں یہ تختوں یہ تاجوں کی دنیا یہ انسان کے دشمن سماجوں کی دنیا یہ دولت کے بھوکے رواجوں کی دنیا یہ دنیا اگر مل بھی جائے تو کیا ہے یہ دنیا اگر مل بھی جائے تو کیا ہے یہاں ایک کھلونا انسان کی ہستی یہاں ایک کھلونا انسان کی ہستی یہ بستی یہ مردہ پرستوں کی بستی یہاں ایک کھلونا انسان کی ہستی یہ بستی یہ مردہ پرستوں کی بستی یہاں جیون سے ہے موت سستی یہ دنیا اگر مل بھی جائے تو کیا ہے یہ دنیا اگر مل بھی جائے تو کیا ہے جوانی بھٹکتی بدکار بن کر جوان جسم سجتی گمادار بن کر جوانی بھٹکتی جوانی بھٹکتی بدکار بن کر جوان جسم سجتی گمادار بن کر یہاں پیار ہوتا ہے پیو پار بن کر یہاں پیار ہوتا ہے پیو پار بن کر یہ دنیا اگر مل بھی جائے تو کیا ہے
دنیا اگر مل بھی جائے تو کیا گئے. اللہ فرماتے ہیں قد افلح من تزکا وذکر اسم ربہ فصلی بل تؤثرون الحیاۃ الدنیا والآخرۃ خیر وابقی. اللہ فرماندے نے تسی دنیا نال پیار کر دیو حالان تواڈے واسطے رب نے دنیا نالوں آخرت بہتر بنائیے. میرے پیغمبر اس رات گھر نہیں گئے جس رات میرے پیغمبر دی ملکیت دے اندر دنیا دی کچھ دولت موجود سی. توجہ کرنا اے اس نبی دی گل کر رہے ہیں جس نبی دے گھر دے اندر 2 مہینے تک چولہے دے اندر اگ نہیں سی بڑھیا کردا. میں اس سونے دی گل کر رہا جس سونے دے بارے حدیث پاک دے اندر آندے میرے پیغمبر دعا کریا کردے سن اللہم احیینی مسکینا وامتنی مسکینا واحشرنی فی زمرۃ المساکین. اللہ میں نو زندہ رکھی تے غریباں دے اندر. یا اللہ میں نو موت آئے تے غریباں دے اندر. میرے مالک میں قیامت والے دن اٹھایا جاواں تے غریباں دے اندر. اس نبی دی کفیت پتہ کیا ہے؟ میرے پیغمبر کی صلاۃ و سلام دی ساری رات اللہ دے سامنے عبادت کردیاں گزر جاندی ہے. ماں جی عائشہ فرماندیاں نے رحمت کائنات اس قدر جاگیا کردے قام من اللیل حتی تتفتر قدما. میرے پیغمبر دے قدم سج جاندے پاؤں مبارک سج جاندے. تے میں کہا محبوب جی کیوں ساری رات جاگ دے رہندے ہو؟ اللہ نے تہاڈی ذات نو گناہاں تو پاک بنائے. آپ فرماندے نے عائشہ افلا احب ان اکون عبدا شکورا. میں پسند کرنا وا کہ میں اللہ دا شکر گزار بندہ بن جاواں. نبی پاک دی ملکیت دے اندر تھوڑا جا مال ہے. میرے پیغمبر گھر گئے آپ نے فرمایا آج رات میں مسجد نبوی دے اندر گزارا. ایتھے جناب کنال دی کوٹھی بنائیے دے کوئی نماز پڑھن دا ٹائم. ایتھے جناب گھر دے اندر گراج دے اندر 3-4 گڈیاں کھڑیاں نے لیکن ایڈا اللہ شکر ہے دے کوئی رب دے سامنے چکن دا ٹائم کوئی نہیں. تے میرے پیغمبر دی ملکیت دے اندر تھوڑا جہا مال ہے. آپ مسجد نبوی چوں گھر گئے نہیں. اے میرے پیغمبر دی سیرت ہے. جس دنیا دے پیچھے لگ کے فراڈ کرنے جس دنیا دے پیچھے لگ کے رب نو بھول گئے اس دنیا دے بارے میرے پیغمبر نے سمجھا دیتا ہے. اس دنیا دے پیچھے لگ کے دھوکا بھی نہیں کرنا تے اپنے رب دا در بھی نہیں چھڑنا. اسی دھوکے باز بھی بن گئے ہیں تے رب دے در تو بھی دور ہو گئے. ساڈا رب دے گھر تو ایڈا کو تعلق ٹٹ گیا ہے مسلمان. اے دے بچے دے سکول دا ٹائم 8:30 بجے. اے 8:25 تے سکول دے دروازے پہ اپنے بیٹے نو لے کے پہنچیا ہوندا ہے لیکن مسجد دے اندر فجر دی نماز دا ٹائم 6 بجے. اے 7 بجے تک بھی مسجد دے اندر آندا نہیں آندا. دنیا نال اتنا پیار ہو گیا دنیا نال اتنی محبت ہو گئی ہے تے کلمہ اس نبی دا پڑھیا ہے جس نبی دی ملکیت دے اندر تھوڑی جی دولت ہے. آپ فرماندے نے میں گھر جانا. آپ فرماندے نے بلال میں انی دیر تک گھر نہیں جانا جنی دیر تک ہے جڑا مال ہے نا اللہ دے رستے دے اندر تقسیم نہیں کر دیندا. غور کرنا رحمت کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم نبی پاک نے صلاۃ و سلام دے پیارے بلال کہندے نے اس رات میرے پیغمبر ساری رات مسجد نبوی دے اندر گزاری. اللہ تانوں مسجد نبوی دے اندر لے دے. اللہ مسجد نبوی دیاں حاضریاں نصیب فرمائے. میرے پیغمبر صحابہ نو مسئلے مسائل دس دے رہے. ساری رات نبی پاک دی مسجد نبوی دے اندر گزر گئی. میں آیا تے بھائی حکم فرما رہا سن مدینے دے بارے کو 2 جملے سنائے میں لگ دے ہتھے سنا دیواں. گلیاں اندر ٹر ٹر کے اساں کیتے نظار مدینے دے. اللہ تانوں مدینے لے جائے اوتھے ہی رکھ لے. اللہ بقی دی قبر نصیب فرمائے. اللہ تعالیٰ اوتھوں دی قبر عطا فرمائے. گلیاں اندر ٹر ٹر کے اساں کیتے نظار مدینے دے. جدوں مسجد نبوی ویکھی سی لو ٹھر گئے میرے سینے دے.
گلیاں اندر ٹر ٹر کے اساں کیتے نظارے مدینے دے جڑے عمرہ کرن جاندے نے او منگیاں مراداں پاندے نے جڑے عمرہ کرن جاندے نے او منگیاں مراداں پاندے نے سو رب دی خاطر میں کھندے نے سو رب دی خاطر میں کھندے نے دل و حسد بغض تے کینے دے سونے تے درود پڑھ پڑھ کے اساں کیتے نظارے مدینے دے اور میرے نبی دی شان نرالی ہے اما عائشہ نے فرمایا ہے میرے نبی دی شان نرالی ہے وچ ذکر قرآن دیا ہے میرے نبی دی شان نرالی ہے وچ ذکر حدیث آیا ہے کستوری لالو آلہ نے کستوری لالو آلہ قطر نبی دے پسینے سے گلیاں اندر ٹور ٹور کے اساں کیتے ندار مدینے دے گل مدینے دی میں دل تے کھتوں مجبور ہوں مدینے دی کو رات کھمدی محفل رات کھمدی اکھیاں دے سامنے مدنی دی ذات کھمدی مدینے دی کو رات کھمدی محفل رات کھمدی اکھیاں دے سامنے مدنی دی ذات کھمدی صدیق نقیب کھمدے آقا خطیب کھمدے محفل چ بیٹھے ہوئے ساڑھے جے غریب کھمدے صدیق نقیب کھمدے آقا خطیب کھمدے محفل چ بیٹھے ہوئے ساڑھے جے غریب کھمدے بلال نو ویکھنے دی ساڑی وی اوقات کھمدی اکھیاں دے سامنے مدنی دی ذات کھمدی اور بڑا بڑا جملہ آقا جی امام کھمدے پیچھے اے غلام کھمدے آقا جی امام کھمدے پیچھے غلام کھمدے آقا جی امام کھمدے پیچھے اے غلام کھمدے فجر دی نماز کھمدی فجر دی نماز کھمدی مدنی دی آواز کھمدی مسجد نبوی وچی کھڑی او جماعت کھمدی اکھیاں دے سامنے مدنی دی ذات کھمدی صدقے جاواں نبی پاک نے السلام دے پیارے بلال بیان کر دینے او رات نبی پاک نے ساری مسجد نبی دے اندر گزاری اگلا 3 سال سارا گزر گیا نبی پاک نے عشاء دی نماز پڑھائی مینوں بلا لیا آپ راندے نے بلال کی بنیا اس مال دا جڑا بچ گیا سی نبی پاک حضرت بلال کہندے نے محبوب جی او مال سارا اللہ دے رستے دے اندر خرچ کر دیتا ہے اللہ دی قسم حدیث پاک نے الفاظ نے میرے پیغمبر نے بلند آواز نال اللہ کو اکبر کیا ہے پھر اللہ دیاں تسبیحاں تے حمداں بیان کیتیاں نے یعنی نبی پاک نے اللہ دا شکریہ ادا کیتا ہے اللہ میری ملکیت دے اندر دنیا دا مال نکل گیا ہے اور باقاعدہ حدیث پاک نے الفاظ نے نبی پاک فرماتے ہیں میں ثواب تے گھر دے اندر دی گیا کیونکہ میری ملکیت دے اندر دنیا دا مال سی اگر میں اس حال
حالت دے اندر موت آ جاندی اللہ دے سامنے میں کس طرح جاندا رات کی پتہ چلیا اج دنیا دے پیچھے مسلمان لڑدا پھردا قتل و غارت دا پدار گرم کیتی پھردے ایک کلمہ اس نبی دا پڑھے جنہیں دنیا نال پیار نہیں کیتا جنہیں دنیا نال محبتاں نہیں کیتیاں تے اللہ فرماندے نے لقد کان لکم فی رسول اللہ اسوۃ حسنہ ماشاءاللہ اہلا سہلا مرحبا ساڑی جماعت دا سرمایہ حضرت پروفیسر چودھری محمد یاسین ظفر صاحب حافظ اللہ رئیس الجامعہ سلفیہ تشریف لے کے آئے اللہ تعالیٰ حضرت شیخ شیخ ایمان والی لمبی زندگی عطا فرمائے انہاں دا سایہ جماعت کے تا دیر سلامت رکھے قدم قدم تے اللہ رب العالمین حفاظت فرمائے حضرات میں دو مثالاں تواڈے سامنے پیش کیتیاں نبی پاک دی سیرت دیاں حضرت بلال فرماتے نے جدوں میں مال خرچ کر دیتا نا نبی پاک بڑے خوش ہوئے پھر نبی پاک اٹھے آپ اپنیاں تمام بیویاں دے گھر اندر گئے ساریاں اپنیاں ازواج مطہرات کو سلام کیتا پھر آپ نے اس گھر دے اندر جا کے قیام کیتا جس گھر دے اندر نبی پاک نے رات گزارنی سی ان دو حدیثاں اور آپ کی سیرت دے واقعات تو سبق ہی مل دے میرے پیغمبر نے دنیا نو پیچھے کیتے رب نال محبت کیتی ہے امت نو پیغام دیتے دنیا دے پیچھے لگ کے نہ تے دھوکا کرنے تے نہ اپنے رب تو دور ہونے نہ رب دی مخلوق نال فراڈ کرنے تے نہ رب دی ذات تو دور جانے باتاں تے اور بھی بڑیاں کرنے والیاں لیکن حضرت شیخ تشریف لائے نے اللہ تعالیٰ میں جو بیان کیتا سنیا سنایا اللہ عمل کرم دی توفیق عطا فرمائے آخر دعوانا ان الحمدللہ رب العالمین اللہ نے اپنا سونا محبوب انج سجایا نشرات پاک سینہ چہرہ زہا بڑھایا لکھو سبحان اللہ اچھی کو سبحان اللہ اللہ نے اپنا سونا محبوب انج سجایا نشرات پاک سینہ چہرہ زہا بڑھایا چند چودویں دنالو چمکی سوڑی پیشانی رب نے بڑھایا سونا مکھڑا دلا نورانی چند چودویں دنالو چمکی سوڑی پیشانی رب نے بڑھایا سونا مکھڑا دلا نورانی تک تک کے سونا مکھڑا دکھیاں نے چین پایا نشرات پاک سینہ چہرہ زہا بڑھایا اللہ نے اپنا سونا محبوب انج سجایا